دے بندے بیٹھے نے نا تے ایک بڑا بندہ اندے تے تسی طنز کری جاؤ انہوں مذاق کری جاؤ انہوں ذلیل کری جاؤ اسی طرح کری جاندے جے مذاق اندی تذلیل کر رہے ہو نبی پاک نے تو منع فرمایا اے بھی زبان دیاں آفتاں دے وچوں بہت بڑی آفت ہے کسی مسلمان بھائی دا مذاق اڑانا اندی تذلیل کرنا یہ بھی بہت بڑا گناہ ہے اللہ پاک اس گناہ تو میں نے تینوں محفوظ فرما لے اور ایک اور بہت بڑا گناہ لوگوں آج جس خطبہ جمعت مبارک دا پیغام نوٹ کر کے لے جا میں تیرے سامنے سب گناہ بیان کیتے نے ایسے گناہ جنہیں بندہ زبان بنال کرتا ہے اس زبان دیاں آفتاں نے اللہ میں نے تینوں آفتاں تو محفوظ فرما لے اللہ اکبر اللہ ساتواں گناہ تیرا بندہ چغل خوری کرتا ہے ادھر دیاں گلاں اوپر دے ادھر دیاں گلاں ادھر بتا چڑھا کے پھر گل کرا دینی لڑائی پوا دینی کرام دے اندر فیملیاں دے اندر لڑائی پوا دینی لوگوں چغل خوری نہ کری اللہ تے نبی نے فرمایا تیرا چغل خور بندہ ہے یہ اللہ پاک دی جنت دے اندر داخل نہیں ہو سکتا اینو خوشبو بھی کوئی نہیں ملنی جنت دی اللہ اکبر اللہ میں اللہ کو دعا کرنا اللہ سونیا اے دن بیٹھے نے سانو ساریاں نو اللہ زبان نو کنٹرول دے اندر